میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے، میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے، لب پہ نعت نبی کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے، لب پہ نعت نبی کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے، پس تو وہ کیسے ہو سکتا ہے جس کو حق نے بلند کیا، پس تو وہ کیسے ہو سکتا ہے جس کو حق نے بلند کیا، دونوں جہان میں ان کا چرچا کل بھی تھا اور آج بھی ہے۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ اللہ پاک دی نظر وچ جو کچھ بھی نہیں، پاویں شکلوں صورت چند ہووے، کوئی مل نہیں ہوندا خدا اگے، پاویں قارون نالوں دولت مند ہووے، تے کلیاں علم پڑھیاں گل بندی نہیں، پاویں پڑھ دیاں عمر گئی لنگ ہووے، او یارو رب انہوں پسند کردا قرآن و سنت دا جڑا پابند ہووے۔ دور حاضر دے اندر اگر کوئی شخص یہ دعویٰ کرے کہ میں خواب اندر نبی پاک علیہ السلام دی زیارت کی تھی، تے اسی کیویں کنفرم کر سکاں گے کہ انہیں خواب اندر نبی پاک علیہ السلام دی ہی زیارت کیتی ہے یا کسی اور شخصیت دی؟ کیونکہ دور حاضر تے کسی شخص نے نبی پاک علیہ السلام فیس ٹو فیس تے ویکھیا نہیں ہویا، پھر کنفرم کیوں ہوئے گا؟ کیونکہ ایسا سنن اندر بھی آیا ہے کہ بعض بندیاں دعویٰ کیتا ہے کہ جی اسیں خواب اندر نبی پاک دی زیارت کی تھی، انہاں کو پوچھا گیا کہ تسی کی ویکھیا بیان کرو، جی اسی ویکھیا کہ ہر پاسے نور ہی نور ہے،
ایک بڑی خوبصورت شخصیت میرے سامنے آ گئی، سر تو لگ کے پیروں تک سفید کلر دا نورانی لباس پہنے اور پورا لباس چمک رہا، چہرہ مبارک بھی چمک رہا، سفید داڑھی چمک رہی، سفید سر دے بال بھی چمک رہا ہے جی میں نور ٹپک۔ بس ایتھے ہی سمجھ آ جاندی ہے کہ انہیں نبی پاک دی زیارت نہیں کی تھی۔ کیوں؟ کیونکہ نبی پاک علیہ السلام دے بال مبارک سفید ہے ہی نہیں سن۔ نبی پاک علیہ السلام دے بال مبارک سیاہ سن، کالے، گنتی دے 18 تو 20 بال، سر داڑھی سفید سن بس، باقی سب بال سیاہ۔ اس واسطے کوئی ایسا طریقہ ہونا چاہیے کہ اگر خواب اندر کوئی شخص زیارت کرے تو وہ کنفرم تے کر سکے نا کہ انہیں واقعی نبی پاک نے دیکھا یا کسی اور۔ میرے کو ایک طریقہ ہے، میں چاہنا کہ وہ طریقہ میں تو انہوں دس دینا۔ اگر یہ طریقہ تسی سکھ لو، یاد کر لو، ذہن نشین کر لو، ایدہ فائدہ یہ ہوئے گا اللہ پاک خیر فرمائے، اللہ پاک اپنا بڑا سارا کرم فرمائے تو انہوں خواب اندر نبی پاک دی زیارت دی سعادت حاصل ہو جائے تے تسی خواب تو بیدار ہوندیاں نال بغیر کسی عالم نو پوچھن دے کنفرم کر سکو گے کہ تسی واقعی نبی پاک دی زیارت کی تھی۔ کیونکہ نبی پاک علیہ السلام فرماندے نے من رآنی فی المنامی فقد رآنی فإن الشیطان لا يتمثل بی، رواہ مسلم۔ نبی پاک فرماندے نے کہ جنہیں خواب اندر مینوں ویکھیا نا انہیں مینوں ہی ویکھیا، شیطان میری مثل بن ہی نہیں سکتا۔ تو آؤ میں تانوں طریقہ دسنا۔ طریقہ یہ ہے کہ میں نبی پاک علیہ السلام دا حلیہ مبارک تواڈے سامنے بیان کر دینا۔ نبی پاک علیہ السلام دا مکمل حلیہ بیان میں کر دینا، یاد تسی کر لو۔ جدو تو انہوں آپ دا حلیہ مبارک من بان یاد ہو جائے گا، ازبر ہو جائے گا، تواڈے دماغ دے کمپیوٹر دے اندر سیو ہو جائے گا تے پھر ٹینشن مک جائے گی، کیونکہ جدہ چہرہ بندے نو چنگی طرح یاد ہوئے نا، وہ ٹریا جاندہ ہوئے تو دی کانڈ ویخ کے بھی بندہ پچھان لیندہ ہے بھی یہ فلانا بندہ ہے۔ کانڈ تے بڑی دور دی گالے دی پرچھائی ویخ کے بندہ کہہ دیندہ ہے بھی یہ فلانا بندہ ہے، بشرتے کنو دا مکمل فیس ہر چیز دے ذہن اندر ہوئے۔ ہن نبی پاک علیہ السلام دا حلیہ مبارک بیان کرنا یہ میری ذمہ داری ہے، یاد کرنا تواڈی ذمہ داری ہے۔ تے جی اسی کملی والے دا ہی حلیہ یاد نہیں کر سکتے تے پھر اسی کچھ بھی نہیں کر سکتے۔ اس واسطے ذرا توجہ کرنا، غور کرنا۔ یہاں اللہ کے پیغمبر کا حلیہ بیان کرنے کے میرے دو مقصد ہیں۔ پہلا مقصد یہ ہے
کہ آپ دا حلیہ مبارک تانوں ازبر ہو جائے، یاد ہو جائے۔ دوسرا مقصد یہ ہے کہ نبی پاک علیہ السلام دی سیرت تے عمل کرنا بھی فرض ہے تے آپ دی صورت تے عمل کرنا بھی فرض ہے۔ آپ جیسا خوبصورت تو کوئی نہیں ہو سکتا، لیکن نقل تے ہو سکتی ہے نا، کاپی تے ہو سکتی ہے نا۔ یہ دو مقصد دے تحت میں بیان کر لگا، ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ فرمایا کائنات دے لوگو لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے پیغمبر دی زندگی تہاڈے واسطے مکمل نمونہ، میرے پیغمبر دی سیرت تہاڈے واسطے مکمل مشعل راہ، میرے پیغمبر دی سیرت تہاڈے واسطے مکمل اسوہ حسنہ۔ دوسرا مقام اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ فرمایا میرے محبوب پیغمبر اعلان کر کے کہہ دیو ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ پاک نال محبت کر دیو یا محبت کرنا چاہتے ہو۔ جڑا بندہ کسی نال محبت کردا ہے او دے کول محبت دی کوئی دلیل ہوندی ہے، جڑا بندہ کسی نال پیار کردا ہے او دے کول پیار دا کوئی ثبوت نشانی ہوندی ہے۔ فرمایا میرے محبوب پیغمبر انہاں نوں کہہ دیو نا اگر واقعی میرے نال پیار کردے نے تے میرے نال پیار دی کوئی نشانی وکھان، میرے نال محبت دا کوئی ثبوت وکھان۔ اللہ تہاڈے نال پیار دی نشانی کی ہے؟ فرمایا فتبعونی، میرے پیغمبر دی اتباع کرنا میرے نال پیار دا ثبوت ہے، میرے پیغمبر دی نقل کرنا میرے نال پیار دا ثبوت ہے، میرے پیغمبر نال پیار کرنا آپ دی کٹ کرنا، ایک ہوندا اطاعت کرنا، ایک ہوندا اتباع کرنا۔ اطاعت دا معنی ہوندا ہے گل مننا، اتباع دا معنی ہوندا ہے انج کرنا جویں کملی والے نے کیتا، جویں اللہ دے پیغمبر نے زلفاں رکھیاں اوویں دیاں زلفاں رکھ لینا، جویں دی اللہ دے پیغمبر نے داڑھی رکھی اوویں دی داڑھی رکھ لینا، جویں دا لباس اللہ دے پیغمبر نے پہنیا یا پہنن دا حکم دیتا اوویں دا لباس اپنے بدن تے پہن لینا، جویں دی زندگی نبی پاک نے گزاری اوویں دی زندگی گزار لینا، یعنی اللہ دے پیغمبر دی مکمل نقل کرنا، کٹ کرنا، کاپی کرنا، تاکہ بندہ تریا جاندہ ہوئے
بندہ کتوں گزریا جاندا ہوئے سر تو لگ کے پیراں تک او دا پورا وجود کملی والے دے رنگ وچ رنگیا ہویا ہووے ہر ویکھن والا بندہ ویکھ کے کہے نا یار اللہ دے پیغمبر دا دیوانہ تے پروانہ لگدا پیا ہے گو نبی پاک نو دنیا تو گئے نو 1400-1500 سال گزر گئے نے لیکن دے باوجود ایدہ آج بھی نبی پاک نہ رشتہ بڑا گوڑا ہے اللہ دے پیغمبر نلے دا پیار بڑا گوڑا ہے اللہ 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 حضرات دی وقار بیان کرندہ مقصد صرف ہے ساڈا نبی پاک نہ رشتہ گوڑا ہو جائے اللہ دے پیغمبر نال ساڈا تعلق مضبوط ہو جائے کافر بے کے کہن انہاں دا نبی پاک نال واقعہ پکا رشتہ ہے تے پیارا رشتہ ہے اللہ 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 میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے لب پہ نعت نبی کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے لب پہ نعت نبی کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے پس تو وہ کیسے ہو سکتا ہے جس کو حق نے بلند کیا پس تو وہ کیسے ہو سکتا ہے جس کو حق نے بلند کیا دونوں جہان میں ان کا چرچا کل بھی تھا اور آج بھی ہے دونوں جہان میں ان کا چرچا کل بھی تھا اور آج بھی ہے اللہ اللہ توجہ کرنا درا حضرات تیزی وقار غور کر دے جانا آخر میں تو انو اللہ دے پیغمبر دا حسن شروع کراں ذرا توجہ نال کملی والے دا حسن اپنے دل و دماغ اندر بٹھا لینا میرے پیغمبر کے حسن کا جلوہ کیسا تھا جناب صدیق اکبر فرمایا کرتے تھے حسن المصطفیٰ امین بالخیر یدعو اللہ کے پیغمبر کا حسین بھی میں نے کائنات میں کوئی نہیں دیکھا آپ سچ میں نے کائنات میں امین بھی کوئی نہیں دیکھا حضرت عمر فاروق رضی اللہ تعالی میرے پیغمبر کے چہرے کو دیکھتے تو فرمایا کرتے مجھے کائنات میں اس چہرے سے بڑھ کر کوئی چہرہ محبوب نہیں ہے یہ چہرہ مجھے پوری کائنات سے محبوب لگتا ہے سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر کے اوصاف حمیدہ کا تذکرہ کرتے کرتے رونے لگ جایا کرتے تھے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ فرمایا کرتے تھے میں نے آپ سے پہلے بھی آپ کے بعد بھی کائنات میں آپ سے بڑھ کر حسین کسی کو نہیں دیکھا سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرماتی ہیں اللہ کریم نے میرے محبوب کو اتنا خوبصورت بنایا آپ کا چہرہ ایسے چمکتا تھا جیسے بجلی چمکتی ہے فرق صرف اتنا ہے بجلی کی چمک کو دیکھ کر انسان ڈر جاتا ہے میرے پیغمبر کے چہرے کی چمک کو دیکھ کر انسان کے دل میں قرار آ جاتا ہے حضرت حسان فرمایا کرتے تھے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ اے محبوب اللہ نے آپ کو اتنا حسین بنایا آپ جیسا حسین میں نے پہلے کبھی نہیں دیکھا وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ آپ کو اللہ نے اتنا جمیل بنایا آپ جیسا جمیل کسی ماں نے پیدا ہی نہیں کیا اور فرمایا کرتے تھے گویا اللہ پاک نے آپ کو تمام عیوب سے مبرہ اس طرح پیدا کیا کہ آپ کہتے چلے جا رہے ہو اللہ بناتا چلا جا رہا ہو سونیا تیرا نک کمیں دا بناواں سونیا تیری آنکھاں کمیں دیاں بناواں سونیا تیرے رخسار کمیں دے بناواں سونیا تیرے دندان کمیں دے بناواں سونیا تیرا چہرہ کمیں دا بناواں
او میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے مک جائے دکھڑا ہووے ہرا دل سکھڑا ٹھر جانے اکھیاں میریاں او جو سپنیاں نے گھیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی تلوار دی دھار کہے کوئی بجلی دا چمکار کہے کوئی بدل دا لشکار کہے نہ چن کہاں تے انصاف نہیں چمدہ تی اپنے چہرہ صاف نہیں چن آپ پکھا دید دا پج لا کے آوے عید دا اتھے چن نو پچھ دا کونے سورج دی نیوی تھونے او جا پچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی آمینہ دے لال نعرہ تکبیر بلند آواز نعرہ تکبیر شان مصطفیٰ مسلک حق مسلک اہل حدیث حضرت مولانا قاری بنیامین عابد صاحب اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اللہ پاک نے میرے پیغمبر نو کڈا خوبصورت بنایا آؤ ذرا نبی پاک دے حلیہ مبارک دی گل پلے بن کے لے جاؤ سب تو پہلا میرے پیغمبر دے قدم مبارک تے غور کرنا اللہ پاک نے آپ دا قدم مبارک کمیں دا بنایا حضرات دی وقار سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ فرما دینے نبی پاک دا قد مبارک نہ زیادہ لمبا سی نہ نبی پاک دا قد مبارک زیادہ پس سی درمیانہ قد اللہ دے پیغمبر دا درمیانہ قد نبی پاک علیہ السلام دا اور فرما دینے 40 سالان دی عمر اندر اللہ پاک نے میرے پیغمبر تے وحیدہ نزول فرما دیتا سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ فرما دینے کائنات دے لوگو اللہ دے پیغمبر نہ دراز قد سن نہ پست قد سن بلکہ نبی پاک دا قد مبارک درمیانہ قامت مبارک نبی پاک علیہ السلام دے اور حضرت علی المرتضی فرما دینے اللہ دے پیغمبر دیاں اے جڑیاں تھیلیاں زننا ہتھیلیاں گوشت نال پریاں ہویاں نبی پاک دیاں موٹیاں تے باریاں غتیلیاں اللہ دے پیغمبر دیاں اور فرما دینے نبی پاک دے جوڑ مبارک اے موٹے موٹے مضبوط جوڑ مبارک اللہ دے محبوب پیغمبر دے آپ دا سر مبارک بھی نبی پاک دا سر مبارک مضبوط سر مبارک اللہ اللہ میں قربان جاواں اور فرما دینے کائنات دے لوگو دنیا والے ہو نبی پاک علیہ السلام دے سینے تو لگ کے ناب تک اللہ دے پیغمبر دے ایک لمبی گتار لمبی لائن خوبصورت بالاں دی بنی گوئی اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت علی المرتضی فرما دینے اتنا خوبصورت ہون دے باوجود اتنا حسین ہون دے باوجود اللہ دے پیغمبر نے کدی غرور نہیں کیتا کدی نبی پاک نے تکبر نہیں کیتا بلکہ نبی پاک آجزانہ چال چلیا کر دے نیمی پاک چلیا کر دے نظرہ نیمیاں رکھ کے چلیا کر دے قرآن بھی گل کہندہ ہے فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خاطبهم الجاهلون قالوا سلاما اور میں ساڑے پیارے بندے آجد ہو کے چل دینے آجدی دنال چل دینے شان بڑا اچھا پھر بھی آجد میرے پیغمبر سونے سب تو زیادہ پھر بھی آجد میرے پیغمبر حضرات دی وقار لوکا مدینے تو باروں آنا دل وچ خیالی پلاؤ پکا کے آنا او کملی والا جدیاں تم مارش وچ پیاں نے فرش وچ پیاں نے او تے کو بڑا بڑا بادشاہ ہوئے گا ندینے چ کئی محل ہونگے ایک محل کملی والے دا ہوئے گا اس محل وچ کئی کمرے ہونگے ایک کمرہ کملی والے دا ہوئے گا اس کمرے چ کئی تخت ہونگے ایک تخت کملی والے دا ہوئے گا تخت تے کملی والے بیٹھے ہونگے سر تے ایک تاج پایا ہوئے گا
ਜਿਹਦੇ ਤੇ ਹਜ਼ਾਰਾਂ ਕੀਮਤੀ ਜਵਾਹਰਾਤ ਲੱਗੇ ਹੋਣਗੇ। ਚਾਰ ਬੰਦੇ ਮੋਰਾਂ ਦਾ ਪਰ ਲੈ ਕੇ ਹਵਾ ਦਿੰਦੇ ਹੋਣਗੇ। ਗਨਮੈਨ ਵਖੜੇ ਖੜੇ ਹੋਣਗੇ, ਬਰਛੀਆਂ ਵਾਲੇ, ਨੇਦਿਆਂ ਵਾਲੇ, ਖੰਜਰਾਂ ਵਾਲੇ, پورے جناب محل دیر دا گرد کھڑے ہوڑنگے نا. ایک خیالی پلاؤ پکا کے مدینے آنا. جدو مدینے آنا تے مدینے چ کوئی محل نظر نہیں آنا. پوچھنا پینا کملی والے دا محل کتے؟ لوکاں کچے مکانہ والی اشارہ کر دینا. آؤ کملی والے دا مکان ہے. نبی پاک دے مکان تے پہنچنا، ویکھنا کئی بندے بیٹھے نے. پوچھنا پینا ایوکم محمد رسول اللہ، تواڈے وچوں محمد کے دا نام ہے. لوکاں میرے نبی والی اشارہ کر کے کہنا اے جڑے چٹے جے بیٹھے نے، اے جڑے گورے جے بیٹھے نے، اے جڑے سونے جے بیٹھے نے، اے جڑے پیارے جے بیٹھے نے، اے اللہ دے محبوب پیغمبر نے. تے جدو میرے پیغمبر دے چہرے تے نظراں پہ جانیاں، آن والے بندے دی زبان چو بے ساختہ نکل جانا او واہ او سونیاں لوکی تاج پا کے بادشاہ بن دینے، تو بے تاج بادشاہ ہے. لوکی تاج پا کے بادشاہ بنن، تو بے تاج بادشاہ. تاج محتاج تیرے سونیاں، بادشاہ محتاج تاجاں دے، تاج محتاج تیرے. محل مدناب بادشاہ محتاج محلاں دے، محل محتاج تیرے. بادشاہ محتاج تختاں دے، تخت محتاج تیرے. اللہ اللہ سلام اس پر کہ جس نے بے کسوں کی خبر گیری کی. سلام اس پر کہ جس نے بے کسوں کی خبر گیری کی. سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی. سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا. سلام اس پر کہ ٹوٹا دوریا جس کا بچھونا تھا. اللہ اللہ میں قربان جاواں. فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی. اللہ اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا درا. اے میرے پیغمبر دا قد مبارک ہو گیا اور میرے پیغمبر دیاں زلفاں تے غور کرنا. اللہ دے پیغمبر دیاں زلفاں کمیں دیاں سن. حضرات تیزی وقار سیدنا حضرت انس بن مالک رضی اللہ عنہ فرماندے نے کائنات دے لوگو اللہ دے پیغمبر دیاں جڑیاں زلفاں سن نہ نبی پاک دے بال مبارک گھنگرے آلے سن، نہ اللہ دے پیغمبر دے بال بالکل سیدھے سیدھے سن، بلکہ درمیانہ والا دے بال اللہ دے پیغمبر دے. اور فرماتے نے کائنات دے لوگو اللہ دے پیغمبر دیاں زلفاں دی لمبائی کتنی؟ ادھر سارے میرے ال ویکھیا جے. الا شخمتی اذنیہ، ادھر ویکھو الا شخمتی اذنیہ، اینا کنا دیاں لاواں تک اللہ دے پیغمبر دیاں زلفاں، اللہ دے پیغمبر دے بال مبارک اینا کنا دیاں لاواں تک آندے سن. وفی روایا ایک دوسری روایت اندر آیا اللہ دے پیغمبر دیاں زلفاں دی لمبائی اے جڑے کنا دیاں لاواں نے تے اے کندے نے اے دے درمیان تک اللہ دے پیغمبر دیاں زلفاں سن. اللہ اللہ میں قربان جاواں اے میرے پیغمبر دیاں زلفاں دی لمبائی ہو گئی. میرے پیغمبر نے سدا بال رکھے، اللہ دے پیغمبر نے کدی بال منڈوائے کوئی نہیں سوائے حج یا عمرے دے موقع تے. حج دے موقع تے آپ دے بال مبارک اتارے گئے. میرے پیغمبر نے
سیدنا حضرت ابو طلحہ انصاری نو بال پکڑا دیتے میرے آقا فرماتے نے میرے یاراں وچ تقسیم کر دیو نبی پاک دے صحابہ کرام دے درمیان میرے پیغمبر دے بال مبارک تقسیم کر دیتے گئے نبی پاک دے یاراں نے سنبھال کے رکھ لائے اللہ دے پیغمبر دے بوئے مبارک ہے سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے کول میرے پیغمبر دے چند بال مبارک موجود سن جدو دنیا تو گئے نے نا آپ نے وصیت فرمائیے میں نے جدو قبر وچ لٹا دینا ہے میرے سینے تے اللہ دے نبی دے بال مبارک رکھ دینے نے سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اللہ دے پیغمبر دے چند بال مبارک موئے مبارک انہاں دے کول موجود سن انہاں چاندی دی ڈبیا دے وچ پانی وچ بھگو کے رکھے ہوئے سن فرماندیاں نے کوئی نظر بد والا جاندا کوئی بخار والا جاندا میں دے چو پانی کڈ کے دے دیا کر دی جڑا پانی پی لیندا اللہ پاک شفا دے چھڑدا اللہ پاک کو دیاں بیماریاں تے نظر بد دور کر چھڑدا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے پیغمبر دے بال مبارک اما فرماندیاں نے میں بالاں اندر تیل لگا کر دی سا نبی پاک دے بالاں وچ کنگھی کریا کر دی سا اللہ دے پیغمبر دیاں زلفاں پھوایا کر دی سا اما فرماندیاں نے میں کنگھی کر دینی میں تیل لگا دینا میں زلفاں سوار دینیاں تے جدو سوندا کڈن دی واری آنی مانگ کڈن دی واری آنی چیر بنان دی واری آنی تے میں انج دوواں اکھاں دے درمیان چو اللہ دے پیغمبر دا سوندا کر دیا کر دی ادھے وال ادھر کر دیا کر دی اما فرماندیاں نے جدو میں درمیان چو اللہ دے نبی دی مانگ کر دیا کر دی سا تے نبی پاک دی مانگ انج چمکیا کر دی سی جے میں 14ویں رات دا چن چمکیا کر دائے اللہ نے قربان جاوا زلفاں پھبائیاں رب نے زلفاں پھبائیاں رب نے زلفاں پھبائیاں پڑھو ہاں زلفاں پھبائیاں رب نے زلفاں پھبائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سب نے قدرت والو جڑا گیا زلفاں نے کنڈل پا لیا اللہ میں قربان جاوا توجہ کرنا درا حضرات دی وقار اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا نبی پاک علیہ السلام دیاں زلفاں ہو گئیاں ہن اللہ دے پیغمبر دے رخ انور تے غور کرنا میرے پیغمبر دے رخ زیبا تے غور کرنا میرے پیغمبر دا سونا مکھڑا میرے پیغمبر دا اونچا مکھڑا میرے پیغمبر دا سچا مکھڑا میرے پیغمبر دا اعلی مکھڑا میرے پیغمبر دا میٹھا مکھڑا میرے پیغمبر دا پیارا مکھڑا میرے پیغمبر دا گورا مکھڑا سبحان اللہ اللہ نے قربان جاواں سیدنا حضرت برا بن عازب رضی اللہ عنہ بیان کر دینے پوچھا گیا برا اللہ دے پیغمبر دا مکھڑا کیویں چمکدا سی نبی پاک دا مکھڑا انج چمکدا سی جویں تلوار چمک دیے فرماندے نے نہیں پھر کیویں چمکدا سی فرماندے نے اللہ دے نبی دا مکھڑا انج چمکدا سی جویں 14ویں رات دا چن چمکیا کردا ہے جویں 14ویں رات دا چن چمکدا ہے نہیں جلا دے پیغمبر دا مکھڑا چمکیا کردا ہج میرے پیغمبر دا چہرہ مبارک دم کیا کردا جویں جناب دے 14ویں رات دا چن چمکدا ہے اللہ نے قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درا اللہ دے پیغمبر دا کلر کیویں دا میرے پیغمبر دا رنگ مبارک کیویں دا میرے پیغمبر دا کلر سفید سرخی مائل سفید سرخی مائل کلر اللہ دے محبوب پیغمبر دا تے نبی پاک علیہ السلام جدو خوشی وچ ہوندے نا تے نبی پاک دا چہرہ انج چمکیا کردا جویں چاندی دی ٹکیا چمکیا کر دیے تے جدو کدی اللہ دے پیغمبر غصے وچ آ جاندے آپ دے رخسار انج چمکیا کر دے جویں انارام دے سرخ دانے ہوندے نے انج اللہ دے پیغمبر دے رخسار سرخ ہو جایا کر دے اللہ نے قربان جاواں سیدنا حضرت علی المرتضی رضی اللہ عنہ فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں
اکھاں مبارک میرے پیغمبر دیاں اکھاں موٹیاں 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 اکھاں اللہ دے پیغمبر دیاں اور اکھاں دے وچ سرخ رنگ دے ڈورے سرخ رنگ دے ڈورے نبی پاک دیاں اکھاں دے اندر اور فرماندے نے نبی پاک دیاں جڑیاں پلکاں نے نا پلکاں دے بال لمبے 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 بال اللہ دے پیغمبر دیاں پلکاں دے حضرت جابر رضی اللہ عنہ فرماندے نے جڑا بندہ نبی پاک دے چہرے تے نظر پاندا انج لگدا جویں اللہ دے پیغمبر نے ہونے سرما پایا ہے لیکن گل انج نہیں سی ہوندی گل انج ہوندی سی اللہ پاک نے میرے نبی دیاں اکھاں بنائیاں جڑیاں سن اللہ پاک نے آپ ہی سرما پا چھڈیا سی ایڈیاں سونیاں اکھاں میرے پیغمبر دیاں اللہ میں قربان جاواں سیدنا حضرت جابر رضی اللہ تعالی فرماندے نے ایک دن میرا دل کیتا میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو مل کے آواں اللہ دے پیغمبر نو میں ملن واسطے گیا نبی پاک نے سرخ داری دار کرتا پہنیا سرخ مگر داری دار بالکل سرخ کرتا پہننا جائز نہیں بالکل سرخ لباس پہننا جائز نہیں اللہ کے پیغمبر نے سرخ داری دار کرتا پہنا ہوا میرے پیغمبر تشریف فرما اور جناب زلفاں نو تیل لگائے کنگھی کیتی ہوئی ہے نا رات دا ٹائم ہے حضرت جابر فرماندے نے میں دوروں ویکھیا تے میں کھڑا ہو گیا میں آکھا اج میں ججمنٹ نہ کراں اج میں ایکسپیریمنٹ نہ کراں اج میں تجربہ نہ کراں اج میں ٹک نہ لاواں اج میں کروڑا نہ مکاواں اُتے آسمان تے وی 14ویں رات دا چن چمکدا پیا ہے میں پتہ کراؤں چن سونا کہ اے چن سونا فرماندے نے میں دوواں وال ویکھیا کدی ادھر ویکھیا تے کدی ادھر ویکھیا جابر جی پھر نتیجہ کی نکلیا روایت کریندا کہ جابر سکھارا میں کراتی ڈٹھا محمد پیارا چنو 14ویں سی تے کوئی ستارہ میں دوواں نو ویکھاں دوبارہ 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 خدا دی قسم چند مدکم دسایا میرے آقا دا چہرہ سونا نظری آیا اللہ میں قربان جاواں میرے پیغمبر دا مکھڑا سونا مکھڑا پیارا مکھڑا چن ورگا مکھڑا نبی پاک دے دندانے پاک اللہ دے پیغمبر دے جڑے دندانے پاک سن وہ کیویں چمک دے سن اللہ میں قربان جاواں چٹے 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 گورے گورے سونے سونے میرے پیغمبر دے ہیریاں ورگے دند مبارک گلے باگونا ورگے چٹے چٹے دند میرے پیغمبر دے اور جڑے اب درمیان والے دو دند سن انہاں دوواں دے درمیان اندر ایک سوراخ سی چھوٹا جہا اللہ دے پیغمبر جدوں مسکراندے سن تبسم فرماندے سن صحابہ بیان کر دینے نبی پاک نے کدی کہکا لگا کہ نبی پاک نے مسکرائے ساڈے بندے ہس دینے کول ستا پیا بال بھی ڈر جاندا ہے لیکن اللہ دے پیغمبر اتنی سی ہسیا کر دے میرے پیغمبر ہلکا تبسم تھوڑا جا تبسم فرمایا کر دے تے فرماندے نے جدوں اللہ دے نبی مسکرایا کر دینا تے دنداں دے درمیان وچ ایک لائٹ نکلیا کر دے ایک چمک نکلیا کر دے صحیح البخاری وچ آندا ہے 12 ربیع الاول دی صبح دا واقعہ ہے سیدنا حضرت انس بیان کر دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام ماں عائشہ دے اجرے دے وچ موجود نے تے حضرت بکر صدیق فجر دی جماعت کروا رہے صحابہ پیچھے کتارا بن کے کھڑے ہوئے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جی کر کے اجرے دے اندر اپنا چہرہ ڈالیا انج پردہ پرا کیتا تے مسجد نبی دے اندر دیکھے آنا حضرت جابر فرماندے نے میں اللہ دے پیغمبر دے چہرے تے نظر پائی تے نبی پاک دا چہرہ مینوں انج لگا جویں ریل تے قرآن پھبیا پیا ہے جویں ریل تے قرآن سجیا پیا ہے فرماندے نے میں اللہ دے نبی دے چہرے تے بائی تے نبی پاک اپنے یاراں نو ویکھ کے مسکرا پینا اللہ دے نبی دے تبسم فرمان نال پوری مسجد نبی چمکن لگ پئی پورے مسجد نبی روشن ہو گئی او میں صدقے نورانی دند نے او میں صدقے نورانی دند نے جویں موتی ڈبی وچ بند نے او میں صدقے نورانی دند نے جویں موتی ڈبی وچ بند نے تھوڑا جنہ تبسم آ گیا سارے جگ نو چانن لا گیا اللہ نے قربان جا ایک دن ایک یہودن ماں عائشہ صدیقہ دے کول آ گئی یہودن آ کے بہ گئی تے بہندے نال ماں عائشہ صدیقہ نو کہندی ہے نی عائشہ
نہیں عائشہ ساڈا یوسف بڑا سونا سی، ساڈا یوسف بڑا سونا سی، ساڈا یوسف ایڈا سونا سی کہ ساڈے یوسف نو مصر دیاں عورتاں نے ویکھیا تے اپنیاں انگلیاں کٹ لیاں تے تواڈے قرآن چ لکھیا ہے تے یقین نہیں آتا تے آپ دے قرآن چ پڑھ لے۔ عائشہ فرماندیاں نے ممی پھر نہ ویلی ہو کے بہ گئی تے میں کی آکھیا عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نہ فرماندیاں نے میں گوا کیا نہیں گل سنی یہود نے اصل وچ یوسف ہے ساڈا یہ مال تسی ماری پھر دیو ہے یوسف ساڈا یہ مال تسی ماریے پر کوئی گل نہیں جی میں تو کہنی ہو بے من لینے تہاڈا یوسف ایڈا سونا انہوں ویکھ کے عورتاں نے انگلیاں کٹ لیاں تے میرا مدینے دا یوسف ایڈا سونا ہے انہوں ویکھ کے صحابہ نے گردناں کٹا چھڑیاں نے انہوں بیک کی جناب گردنہ کٹا دیتی ہیں سبحان اللہ اے جے حسن میرے پیغمبر دا اے جے جلوہ میرے پیغمبر دا وہ جب حسن تھا ان کا جلوہ نما انبار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما انبار کا عالم کیا ہوگا ہر کوئی فیدہ ہے بن دیکھے ہر کوئی فیدا ہے بن دیکھے ہر کوئی فیدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا اللہم صلی علی سیدنا و مولانا محمد پڑھو اللہ اور میں بیمار بندہ لگا تقریر کرن کدوں دا بولی جانا تے تسی چنگے پلے ہو کے نہیں پڑھ ذرا پڑھو ہم محبت نال اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہ صلی علی سیدنا و مولانا محمد اللہ اللہ اور جب زلف کو آقا نے لہرایا ماشاءاللہ حضرت مولانا الیاس مدنی صاحب تشریف لے آئے تھوڑی دیر تو بعد انہاں دا خطاب ہوئے گا انشاءاللہ تے ذرا توجہ میرے بار رکھو اللہ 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 توجہ کرنا ذرا او جب زلف کو آقا نے لہرایا جب زلف کو آقا نے لہرایا واللیل قرآن نے فرمایا واللیل قرآن نے فرمایا چہرے کی چمک جب پھیلی ہے چہرے کی چمک جب چلنے لگی پھر چاند بھی دیکھ کے شرمایا چہرے کی چمک جب پھیلنے لگی پھر چاند بھی دیکھ کے شرمایا آنکھوں کے ڈورے سرخ سرخ آنکھوں کے ڈورے سرخ سرخ علی پاک نے ہم کو بتلایا آنکھوں کے ڈورے سرخ سرخ علی پاک نے ہم کو بتلایا آنکھوں کے ڈورے سرخ سرخ علی پاک نے ہم کو بتلایا دانتوں کی چمک ہے ہیروں سی دانتوں کی چمک ہے ہیروں سی ایسا ذکر حدیث میں ہے آیا دانتوں کی چمک ہے ہیروں سی ایسا ذکر حدیث میں ہے آیا رخسار
دمکتے ہیں ایسے رخسار دمک کر دیکھ کے پھر رخسار دمکتے ہیں ایسے جیسے بدر ہو ابر سے نکل آیا رخسار دمکتے ہیں ایسے جیسے بدر ہو ابر سے نکل آیا ہاتھوں کی ٹھنڈک برفیلی ہاتھوں کی ٹھنڈک برفیلی وہ چمک گئے جن پہ ہاتھ آیا وہ چمک گئے جن پہ ہاتھ آیا قدمین بھی سچ قدمین بھی سچ نالین بھی سچ قدمین بھی سچ نالین بھی سچ سچوں کا رخبر ہے آیا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہ اللہ میں قربان جاما توجہ کرنا درا حضرات دی وقار اے میرے پیغمبر دا چہرہ ہو گیا ہن تھوڑا جا آگے چلیے نبی پاک علیہ السلام دے ہونٹ مبارک میرے پیغمبر دے لب مبارک لب میرے نبی دا لب میرے پیغمبر دا لعاب دہن میرے پیغمبر دا غزوہ خندق دا موقع میرے پیغمبر دے یار خندق پہ کھول دینے حضرت جابر آئے محبوب میں نے بھوک بڑی ڈاڈی لگی ہے پر میں کنی کو لگی ہے محبوبہ کو پیٹ اتے میں پتھر بنے آئے میرے آقا فرما دینے تو ایک بنے آئے اسی دو پتھر بننے ہوئے نے نا حضرت جائے نو پیر کہیں دے جو لوگ کو پتہ نہیں بندے کتے پلے پھر دینے خرے کیڑے پاسے لگے پھر دے ہو اللہ دے ہو بندے ہو ادھر بیکھو تانو اصل پیر بل بلانے اے پیر اصل اور لوکاں پیر خرے کمیں دے بڑھائے نے مریداں نو چوب چوب سٹی ہم دینے جی میں آمب سٹی دینے اے کوئی پیر نہیں آپ تینو پیر وکھاواں اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت جابر رضی اللہ خدان کر گئے جا کے اپنی بیگم نو کہندے نے کرما والیے اللہ دے نبی نے بھوک بڑی ڈاڈی لگی ہوئی ہے تے نبی پاک نے کچھ نہیں کھادا پیٹ تے دو پتھر بننے نے کچھ کھانے دا انتظام کر دے گے کی کرنا چاہیے بنا کا چھوٹا جا بکری دا بچہ ہے اینے سارے جوں پہنے کر دے اندر میں جوں پیس لینیاں تسی چھیتی چھیتی آٹا بنا دیو تسی چھیتی چھیتی بکرا ذبح کر دیو اللہ دے پیغمبر نو مٹن کڑھائی کھوا دینے اللہ اللہ میں قربان جاواں جوں پس گئے گوشت بن گیا فرمایا جاؤ نا نبی پاک دے کان مبارک اندر جا کے کہہ دینا تھوڑا جا سالنے تھوڑی جیاں روٹیاں نے محبوبہ آپ آ جاؤ نا ایک دو بندے نال لے کے آ جاؤ کھانا کھا لو سیدنا حضرت جابر گئے میرے پیغمبر دے کان مبارک وچ کہن لگے دو بندے لے کے آ جاؤ کھانا تھوڑا جیا آندہ پہ ہے اور میں تسی کان وچ نہیں سی آکھیا جی میں کان وچ آکھیا اللہ دے نبی نے میرے بازو تو پکڑیا تے میں نو پکڑ کے ٹیلے تیلان کنواب تے کھڑا کر دیتا پر گل سن پیرا میرے پیغمبر نے جناب جابر دے پھڑ کے بازو تو کیوں آکھی ہے اس وقت تے آکھی ہے تاکہ دنیا دے لوگاں نو سبق مل جائے جابر آج میں چلا جاواں نال دو چار بندیاں نو لے کے چلا جاواں کھانا کھا کے آ جاواں دس میرے بلال دے دل تے کی گزرن گیاں میرے ابو رب دے دل تے کی گزرن گیاں جڑے کہن گے نبی پاک آپ ٹر گئے تے کدو بندیاں نو نال لے کے چلے گئے نے نہیں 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 جابر انج نہیں ہو سکدا پیر کھائے گا تے مریداں دے نال کھائے گا نہیں تے پیر بھی بھوکا ہی سو جائے گا اور اس پیر تو صدقے جائیے اس رہبر تو صدقے جائیے اور لوگ کو مینوں مبارکاں دیو اور لوگ کو میرے گڑاں چ پھلاں دے ہار پاؤ اور لوگ کو مینوں مبارکاں دیو میں پیرو بنایا ہے جے دے رنگا کائنات اندر پیر کوئی نہیں میں پیرو بنایا ہے اور رہبرو بنایا ہے جے دے ورگا رہبر کائنات اندر کوئی نہیں میں کائنات دے سارے پیر تے سارے رہبر تے سارے گدی نشین تے سارے بڑے تے سارے وزیر تے سارے صدر تے سارے بدر تے سارے جرنل تے سارے کرنل تے سارے ڈاکٹر تے سارے انجینئر سارے سائنس
سائنسدان تے سارے دانشور سارے حسین تے سارے جمیل تے سارے امین سارے کٹھے کر دے ماں پھر بھی میرے پیغمبر دے نالین پاک چ نکل والی دول دے کروڑ میں ذرے دا مقابلہ نہیں ہو سکتا اللہ پاک نے میرے نبی دا مقام ایڈا اچا بنایا ہے ایڈا اللہ بنایا ہے اے میرا پیر ہے اے وہابیاں دا پیر ہے اور لوگو آج تذکرہ بھی اسے پیر دا ہندہ پہ ہے آج شان بھی اسے پیر دا بیان ہو رہا ہے اے تذکرہ کندہ ہو رہا ہے اے حسن کے دا بیان ہو رہا ہے اے عظمت کے دی بیان ہو رہی ہے کائنات دے لوگو عبداللہ دے لخت جگر دا تذکرہ فاطمہ دے بابا دا تذکرہ آمینہ دے لال دا تذکرہ حسنین کریمین دے نانا دا تذکرہ اور صدیق اکبر دے آقا دا تذکرہ فاروق اعظم دے پیارے دا تذکرہ عثمان غنی دے دلارے دا تذکرہ اور لوگوں کم دا تذکرہ کھو رہا ہے علی دے ویر دا تذکرہ کھو رہا ہے وہابیاں دے پیر دا تذکرہ ہو رہا ہے نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ حضرت مولانا قاری بنیامین عابد صاحب اللہ توجہ مولانا قاری محمد حنیف ربانی صاحب اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ نبی پاک علیہ السلام لوگی کہندے نے بھابیو تہاڈا پیر ہی کوئی نہیں اور تہاڈا پیر تانوں کنے آکھیا بھائی جان ساڈا پیر کوئی نہیں اسی پیر ساڈا پیر بھی ہیگا ہے تے اسی مرید بھی ہیگے ہاں اسی او دے مرید ہاں جدا بلال مرید ہے اللہ میں قربان جاواں توجہ کرنا دراؤ حضرت جابر رضی اللہ خدا نبی پاک نے فرمایا جابر جدو کھانا تیار ہو جائے نا ادو سانو بلا لینا ہے اے چڑھ گئی ہانڈی جناب چولہے تے اے تون آٹے دی تیار ہو گئی میرے پیغمبر نے تھوڑا جا لواب دان ہنڈیا دے اندر تھوڑا جا آٹے اندر ڈال دیتا ہے اور میں کھلائی جاؤ تے ورتائی جاؤ حضرت جابر فرما دینے 1400 دا لشکر کھانا کھا کے ٹر گیا نہ روٹیاں مکیاں نے نہ بوٹیاں مکیاں نے سب کچھ وادو ہو گیا میرے پیغمبر دے ہاتھ مبارک دا ذکر کریے گل مکائیے حضرت ابو جحیفہ رضی اللہ تعالیٰ فرمائے ایک دن نا میں نبی پاک دا ہاتھ پھڑ لیا تے پھڑ کے نا میں انج رکھ لیا ایتھے فرمان دے نے مینو اللہ دی قسم کائنات اندر ایڈی ٹھنڈی شے مینو کوئی نہیں لگی جڈا ٹھنڈا نبی پاک دا خط لگیا ہے فرمان دے نے آج تک میرے رخسار اندر نبی پاک دے رخسار دی ٹھنڈک موجود ہے فرمان دے نے دی خوشبو مینو کتے نظر نہیں آئی جے میں دی میرے پیغمبر دے خط اندر ہے فرمان دے نے کائنات دا کوئی ریشم دا کپڑا بھی ایڈا نرم تے ملائم نہیں جدا اللہ دے نبی دا خط مبارک نرم تے ملائم میں حضرت جابر فرما دینے حدیبیہ دا موقع ہے پانی مک گیا ہے ایک چھوٹا جا کروائے او جندر پانی اللہ دے نبی دے وضو آپ دے پہ آئے نبی پاک نے وضو فرما لیا وضو فرما کے واپس پلٹے صحابہ نو کھڑیاں بیکھیا آپ فرما دینے کیوں کھڑے ہو محبوبہ پانی کوئی نہیں پانی ہے کروے وے جسی ہو دینال بھی تسی وضو فرما لیا ہے میرے آقا فرما دینے جابر بیکھ کنہ کو پانی ہے محبوبہ میں تھوڑا جا پانی وچ موجود ہے میرے پیغمبر نے اپنا ہاتھ اس کروے دے وچ رکھیا اللہ پاک کو دعا کر دیتی تے میرے پیغمبر دے ہاتھ وچوں پانی نکلن لگ پیا حضرت جابر فرماندے نے میں اگے بدیا میں کروے دے وچ مڑ کے نظر پا کے ویکھا پانی کنی کو تیزی نال نکلدا پیا ہے فرماندے نے مینوں اللہ دی عزت دی قسم ہے میرے نبی دے خطاں تے انگلیاں دے وچوں پانی اج نکلدا ہے جویں نہراں وچوں پانی پیا وگدا ہے تے پوچھن والے نے پوچھیا جابر تسی کنے جنے سودن فرماندے نے 1500 نے پی بھی لیا 1500 نے جناب پانی استعمال بھی کر لیا پین والیاں پی لیا ہے برتن والیاں برت لیا ہے سنبھالن والیاں سنبھال کے رکھ لیا ہے پانی ہجے بگی آندا ہے پانی ہجے نکلی آندا ہے حضرت جابر فرماندے نے اسی 1500 سا پانی انج نکلدا سی اگر 1 لاکھ بندہ بھی ہوندا تے پانی لاکھ نو بھی پورا آ جاندا اے ہے میرے نبی دا پیارا پیارا حلیہ اے ہے میرے پیغمبر دا پیارا پیارا حسن اللہ پاک سنو آپ دے حسن نو ازبر کرم دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمد